محترم جناب حافظ دلاور رحمانی صاحب کو وہ نظم پڑھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں۔ ہاں جویں مولا کریم نے رنگ لائے ایویں ہور کوئی تے رنگ دا نہیں۔ تے گلے نال بھرنے گودام کدرے تے کتے کھان نو آٹا ڈنگ دا نہیں۔ اللہ دے سوا سخی ہور کیڑا جڑا دئی جاندے کدی منگدا نہیں۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایہو اللہ دے قرآن وچ آیا تو غیرہ کولو کیوں منگنے۔ کیویں آیا؟ فرمایا وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایہو اللہ دے قرآن وچ آیا تو غیرہ کولو کیوں منگنے۔ اللہ شہرغ تو نزدیک دسے، اللہ شہرغ تو نزدیک دسے، اوندا جگ تے کوئی نہ شریک دسے۔ اللہ کفواً احد کہلایا تو غیرہ کولو کیوں منگنے۔ اللہ کفواً احد کہلایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایہو دیند گئے پیغام سے بھی، ایہو دیند گئے پیغام سے بھی، دنیا تے آئے جتنے نبی، ہاں دنیا تے آئے جتنے نبی، ایک رب اگے سب نو جھکایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایک شرک نہ معاف انعام ہو سی، باقی معافی دا اہتمام ہو سی۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ ایک شرک نہ معاف انعام ہو سی، باقی معافی دا اہتمام ہو سی۔ سونے عرشاں والے رب فرمایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ ایہو اللہ دے قرآن سمجھایا تو غیرہ کولو کیوں منگنے۔ السلام